السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا ویر مہر عثمان اشرف اور تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل سپورٹس نواں لاہور۔ اج دی ساڈی ایہہ ویڈیو ساڈے بہت ہی سارے جیہڑے پیارے ویر ہے، جنہاں نے سانوں سپورٹ کیتا ہے، ساڈے سبسکرائبر نیں، ایہہ ساڈے پروموٹر، ساڈے کہہ لو کہ جیہڑے سپانسر، اوہناں سارے ویراں واسطے اک خوشخبری ہے کہ تہاڈا ایہہ اپنا چینل، تہاڈی محبتاں دی وجہ توں ایتھے تک آئے آں اور انشاءاللہ مزید تہاڈیاں محبتاں دی ضرورت ہے اور اگے تک جاواں گے اور پاکستان دی کبڈی دی بہتری واسطے انشاءاللہ کراں گے۔ جو وی قدم کراں گے، ساڈا جو وی کم، ساڈا جو we work ہوئے گا، اوہ پاکستان دی کبڈی نوں اگے لے کے جان واسطے ہوئے گا۔ میں سارے ویراں نوں، جنے وی کبڈی لور نیں، ساڈے چینل دے سپورٹر، پروموٹر، اوہناں واسطے اک بہت جیہڑی ہے وڈی خوشخبری دا اعلان کر رہے آں کہ سپورٹس نواں لاہور، بھائی احمد گجر، CEO sports نواں لاہور یوٹیوب چینل، اور میں تہاڈا اپنا ویر مہر عثمان اشرف، ایڈمن سپورٹس نواں لاہور، ایہناں دی طرفوں ساہیوال دی دھرتی تے بہت تگڑا کپ کروایا جا رہیا ہے، جیہدے وچ پاکستان دے چھ ٹاپ they club perform کرن گے۔ تقریباً پاکستان دے ہر پلیئر جیہڑا ہے انٹرنیشنل، اوہ انشاءاللہ اوتھے کھیلے گا۔ ایہہ جیہڑا آ ایونٹ، ایہہ سپورٹس نواں لاہور دے تعاون دے نال اور پنجاب کبڈی ایسوسی ایشن دے نال مل کے ایہہ سپورٹس نواں لاہور ایہہ سارا ایڈا وڈا ایونٹ آرگنائز کر رہیا ہے۔ پہلا پرائز 5 لکھ، دوسرا پرائز 3 لکھ، تیسرا تے چوتھا پرائز 2-2 لکھ اور پنجواں تے چھیواں 1.5-1.5 لکھ روپیہ اور بیسٹ سٹاپر اور بیسٹ ریڈر نوں 50-50 ہزار روپیہ انعام دتا جائے گا۔ ایہہ سارے انعامات اور پورے ٹورنامنٹ چ حصہ لین والیاں جیہڑیاں ٹیماں آ، اوہناں نوں جیہڑی کٹ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل نوں سپانسر کیتی جائے گی۔ اور سارے ویراں نوں اک ہور وڈی خوشخبری دے دئیے کہ پاکستان دی ہسٹری چ پہلی واری ایداں ہویا ہوئے گا کہ کسے چینل دی طرفوں ایڈے وڈے انعامات دتے جان گے اور ویل آرگنائزڈ ایہہ جیہڑا ٹورنامنٹ جیہڑا ہے کروایا جائے گا پنجاب کبڈی ایسوسی ایشن نال مل کے۔ چوہدری طاہر بہیر جٹ صاحب اور جنے وی ساڈے ممبر نیں پنجاب کبڈی ایسوسی ایشن دے، اوہناں نال مل کے اپنا علی ظفر سٹیڈیم ساہیوال دے وچ کروایا جائے گا۔ انشاءاللہ جنے وی ساڈے ویر، ساڈے سبسکرائبر، اوہ لازمی پجن اور اپنے ویراں نوں، تہاڈے اپنے چینل نوں، سپورٹس نواں لاہور نوں تسی سپورٹ کرنا آ۔ اور انشاءاللہ اوتھے بہت سارے انعامات دتے جان گے ساڈے آڈینس نوں، ساڈے سبسکرائبرز نوں۔ ایہہ ذرا خوشخبری آ، کیوں ایہہ تہاڈی دعاواں نال ایتھے تک اسی پہنچے آں اور انشاءاللہ گانہہ وی بہت سفر طے کرنا آ۔ ایہہ صرف تہاڈیاں دعاواں اور تہاڈی محنت نال آ۔ ٹھیک ہے جی، انشاءاللہ سارے ویر ضرور پجیو، 11 اپریل 2026 شام 3 وجے انشاءاللہ پاکستان دے چھ تگڑے کلب جیہڑے آ اوہ پرفارم کرن گے اور تسی اپنے ویر اور اپنے اس چینل سپورٹس نواں لاہور نوں فل سپورٹ کرنی آ اور جنے وی ویر اوتھے پج سکدے آ، جیہڑا اوہ لازمی پجنا آ۔ انشاءاللہ رل مل کے میلے نوں آپاں کامیاب کرنا آ اور سپورٹس نواں لاہور نوں کامیاب کرنا۔ اور سب توں وڈی اور جیہڑی اک اچھی چیز آ، اوہ میں تہانوں دس دواں کہ کیوں کہ ایہہ جیہڑا ہے ایونٹ، ایہہ سپورٹس نواں لاہور آرگنائز کر رہیا ہے، ٹھیک ہے جی۔ تے اس کر کے جیہڑا ایہدے، کیونکہ سپانسرشپ سپورٹس نواں لاہور دی آ، جداں کرکٹ دیاں یا دوسریاں لیگاں خریدو ہوندیاں، ایداں ایہہ سپورٹس نواں لاہور نے جیہڑا آ ایہہ اس ایونٹ نوں سپانسر کیتا ہے۔ ایہدی لائیو سٹریمنگ دا جیہڑا حق آ، اوہ صرف سپورٹس نواں لاہور کول آ۔ تے باقی انشاءاللہ سارے ویر پجو اور ایہہ جیہڑا ایونٹ، ایڈا تگڑا ایونٹ پاکستان دی ہسٹری وچ انشاءاللہ لکھیا جائے گا۔ ایہہ صرف اور صرف تہانوں سپورٹس نواں لاہور یعنی کہ تہاڈے اپنے چینل تے لائیو دکھایا جائے گا انشاءاللہ جی انشاءاللہ۔ Thank you. سارے ویر اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو اور اپنے جنے وی تہاڈے سوشل میڈیا پلیٹ فارم نیں، ٹک ٹاک، فیس بک، یوٹیوب، اوہناں تے اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ زیادہ توں زیادہ عوام آ سکے اور زیادہ توں زیادہ انعام اسی ونڈیے۔ Thank you. دعاواں چ یاد رکھیو، تہاڈا اپنا ویر مہر عثمان اشرف۔